16واں پارہ سورت مریم، دوجھا رکو مکمل اور تریجھا شروع۔ صفحہ ہے 278۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلی آلہ وأصحابه الذين أوفوا وعدهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ذی وقار سامعین، گزشتہ مہینے ایک سبق میں اللہ دی توفیق نال شروع کیتا ہے۔ 3 قسم دے بڑے سنگین گناہ، انہاں وچوں ایک گناہ بیان ہو چکا ہے، 2 گناہاں دا بیان باقی ہے۔ لیکن میں عارضی طور تے اون سبق نو موقوف کریں دے ہوئے اسلامی سال دے اس آخری مہینہ
ذی الحجہ دی مناسبت نال چند گزارشات عرض کرنیاں۔ انشاءاللہ اللہ نے توفیق عطا فرمائی تا بعد اچ آمن والے دروس دے اندر وہ سبق میں مکمل کرے ساں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ اے جرا حج والا اسلامی سال دا آخری مہینہ، اس دیاں جریاں پہلیاں ڈا دہاراں ہن، انہاں دی بہت زیادہ اسلام وچ فضیلت ہے۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا کہ کوئی عمل بھی نیک انہاں ڈا دیواراں تو زیادہ اللہ کریم نو باقی سارے سال وچ محبوب نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حج والے مہینے دا جڑا پہلا ڈھاک ہے، ہر دیوار دے روزے دا ثواب اللہ ایک سال دے روزاں دے برابر عطا کرے دے، اور اے جرا ڈھاکا ہے این دی ہر رات دی عبادت دا ثواب لیلۃ القدر دے ثواب دے برابر ہے۔ اور اللہ کریم نے سورۃ الفجر وچ وَلَيَالٍ عَشْرٍ این ڈھاکے دیاں پہلی ڈا راتاں دی قسم چاہیے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جڑے ویلے حج والے مہینے دی ابتدا تھی وے، پہلیاں ڈا دیواراں دے اندر اکثروا فیہن التسبیح والتحمید والتکبیر والتحلیل، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حج دے مہینے دے پہلے ڈھاکے وچ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر اور لا الہ الا اللہ اے زیادہ تو زیادہ پڑھا کرو، اور اے ذکر اذکار کرنے واسطے با وضو ہونا بھی ضروری نہیں، بغیر وضو دے بھی بندہ اے ذکر اذکار کر سکتے ہیں۔ اڑدے باندے ٹردے پھردے چلدے ہر ویلے اے ذکر اذکار کرن دی اجازت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا میرے صحابہ کرام تواڈے وچوں کون او بندہ ہے جڑا احد پہاڑ تو ہی وڈا نیک عمل کرے؟ احد پہاڑ 6 میل لمبا تے 6 میل چوڑا ہے۔ صحابہ کرام عرض کی تھی حضرت ساڈے وچوں کون احد پہاڑ تو وڈا عمل کر سکدا ہے؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا ایک دفعہ اللہ دی رضا واسطے سبحان اللہ آکھنا احد پہاڑ تو ہی وڈا نیک عمل ہے۔ سارے دوست ایک واری اچھی آواز نال پڑھو چاہو سبحان اللہ۔ آپ نے فرمایا جیرا بندہ 100 دفعہ سبحان اللہ پڑھے، اللہ کریم اس بندے نو 100 غلام اپنے رستے تے آزاد کرن دا ثواب عطا کرے دے، اور جیرا بندہ 100 دفعہ الحمدللہ پڑھے، اللہ جہاد دے اندر 100 گھوڑے دیون دا ثواب عطا کرے دے، اور جیرا بندہ 100 دفعہ پڑھے الحمدللہ، اللہ جہاد دے اندر 100 اٹھ دیون دا ثواب عطا کرے دے، اور جیرا بندہ 100 دفعہ پڑھے لا الہ الا اللہ، اللہ زمین تو گھن کے آسمان تک جتنا اے علاقہ ہے 500 سال دا سفر اللہ لا الہ الا اللہ پڑھن نال این ساری فضا نو نور نال بھر چھڑے دے۔ نامی ذی الحجہ جریے آپ نے فرمایا احتسب اللہ ان یکفر سنۃ التی قبلہا، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جیرا بندہ این مہینے دی 9ویں علی دیوار دا روزہ چ رکھے، میں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نو امید ہے
اللہ نامی ذوالحجہ دا روزہ رکھن نال بندے دے ایک سال دے پچھلے گناہ معاف کر چھڑے سی، اور نامی دی فجر کو گھن کے 13ویں دی دیگر تک فرض نماز دا جرولے سلام پھرے، چاہے جماعت دی نماز ہے چاہے بندہ کلا فرض نماز پڑھدا بھی ہے، مرد نے اچھی آواز نال پڑھنا ایک دفعہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ ساڑیاں ماما بھیڑا نو ہی گھر مسئلہ سنا مڑا ہے، عورت جس ویلے فرض نماز دا سلام پھیرے او چھکی آواز نال ایک دفعہ پڑھے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ تے اس وچ راز یہ ہے کہ جرویلے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے حضرت اسماعیل کو لٹایا ہے، ذبح کرن تے تیار تھے ہن، اللہ دے حکم نال جبریل امین جنتی چو دمبا گھن کے آیا ہے، جبریل نعرہ مارا ہے اللہ اکبر، حضرت خلیل اللہ علیہ السلام اتو تے ڈٹھا، جبریل دمبا گھن کے پہنچایا ہے، حضرت خلیل دی زبانی چو نکلا لا الہ الا اللہ واللہ اکبر، تلو لیٹے ہوئے حضرت اسماعیل علیہ السلام بول پہ اللہ اکبر وللہ الحمد۔ اللہ نو حضرت جبریل دے اپنے پیارے حضرت خلیل دے حضرت اسماعیل دے اے کلمے اتنے پسند ہے، اللہ قیامت تک آمن والے مسلمانہ واسطے نمونہ بنا چھوڑا۔ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ صحابہ کرام دی عادت آئی جر ویلے ذوالحجہ دا مہینہ شروع تھی ویا بازاراں چ ونج کے بھی اچھی آواز نال پڑھدے ہن تاکہ لوگ سن کے پڑھن چا گھاری چی ٹردے پھردے، نامی دی فجر تے 13ویں دی دیگر تک تہ نہ نماز فرض تو بعد پڑھنا، ویسے بندہ پڑھدا راوے تاکہ وہ یاد تازہ تھیندی راوے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ یہ تو میں چند ضروری گلاں عرض کیتیاں ذوالحجہ دے مہینے دے پہلے عشرے دے متعلق۔ ہن اس مہینے دے اندر دو عمل بڑے عجیب تے انوکھے، ایک عمل حج والا، دوجا عمل قربانی والا۔ آپ صلی اللہ علیہ وسلم 10 سال دی نبوت دی زندگی مدینہ طیبہ گزاری اور ہر سال آپ صلی اللہ علیہ وسلم قربانی کی تھی۔ اے لوگاں دے ذہنی جری گل ہے کہ اے قربانی ہے صرف حاجیاں واسطے، نا او جری حاجی لوگ قربانی کریں انہوں سڑے دم شکر، او اللہ دا شکر ادا کرنا لی قربانی ہے۔ میں اللہ ساکو عمرہ تے حج دوہاں دی توفیق عطا کر چھوڑیے، او ہے دم شکر، اللہ دا شکر ادا کرنا لی قربانی۔ اے جری قربانی ہے حضرت ابراہیم علیہ السلام دا انداز، اے قربانی الگ ہے تے او قربانی الگ ہے۔ این واسطے شریعت دا مسئلہ ہے جیرا بندہ حاجی صاحب اتھا مقیم ہوئے، میرے الفاظ ہور نال سنن، 15 دیواراں اس نو مکہ شریف دے اندر آ گئین، جیرا بندہ اتھا مقیم ہے عاقل بالغ مسلمان مقیم اودے تے اے قربانی کرنا واجب ہے۔ حج علی قربانی الگ کرے سی تے اے قربانی الگ کرے سی۔ اتھا قربانی اے کرے چا اندی اپنی مرضی یا اپنے ملک اطلاع بھیجے کہ میرے حصے دی قربانی بھی ملک کر چھوڑو تاوی جیسے جیرا حاجی صاحب اتھا مقیم 15 دیاں واسطے ذہن ہی رکھا ہے سارے دوست۔ حج علی قربانی نال این قربانی دا کوئی تعلق نہیں۔ حج دا عمل اور قربانی والا عمل اے صرف این مہینے دے اندر ہیں، باقی سارا سال نہیں۔ اللہ دی رضا واسطے بندہ سارا سال قربانی کیتی رکھے، او قربانی ٹھیک ہے نفلی عبادت ہے، لیکن اے جڑی قربانی ہے اے خاص انہاں دیوارا نال، باقی سارا سال بندہ مزدلفہ عرفات منا اتھا ونجے تے بندہ آکھے میرا حج تھی ویسی، حج نہیں تھی بنا، حج دیاں دیوارا مقررین
شریعت دے اندر انہاں دیواراں دے اندر حج ہو سکدا ہے، باقی دیاں دے اندر حج نہیں ہو سکدا۔ اے دو عمل قربانی تے حج اسے مہینے نال خاص ہیں۔ ہن جڑا میں سبق عرض کرنا ہے وہ یہ تو چند میں ابتدائی ضروری گلاں عرض کیتیاں۔ قربانی دے متعلق صحابہ کرام عرض کیتی حضرت اے جڑیاں قربانیاں کریندے ہیں اے کیا شے ہے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم ہی سنت ابیکم ابراہیم علیہ الصلوۃ والتسلیم۔ قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، حضرت ابراہیم علیہ السلام دا طریقہ ہے، حضرت ابراہیم علیہ السلام والا عمل ہے۔ اگلے لفظ دل دی تختیاں تے دوستاں لکھڑن قربانی عمل ہے، حضرت ابراہیم علیہ السلام والا قربانی والا عمل قبول اس بندے دا تھی سی جہدا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا۔ کم از کم 36-37 سال ہو گئے من ملک دے اندر یہ جملہ بیان کرے دے ہوئے۔ وقت یہ میرا جملہ مستعار گھن کے باقی خطبہ کرام بھی اپنے بیانات جو لوگوں نے سنے دن میں خوش تھی نا، میرا صدقہ جاری ہے۔ قربانی عمل حضرت ابراہیم علیہ السلام والا قبول تا ہو سی جو عقیدہ ہی حضرت ابراہیم علیہ السلام والا ہویا۔ چند میں اشارات کرے نا حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے دے متعلق آؤ سنو۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اور ذکر کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم کتاب مقدس وچ حضرت ابراہیم علیہ السلام دا۔ اللہ حضرت ابراہیم علیہ السلام دا تعارف کیا ہے؟ فرمایا انہو کان صدیقا نبیا، یقیناً حضرت ابراہیم علیہ السلام اعلیٰ درجے دے سچے پیغمبر ہن۔ تو سا دوستاں صدیقاً دے معنی تے غور کیتا ہے، دوبارہ غور کرو۔ انہو کان صدیقا نبیا، یقیناً حضرت ابراہیم علیہ السلام اعلیٰ درجے دے سچے پیغمبر ہن۔ صدیقاً دا میں معنی کیتا ہے اعلیٰ درجے دے سچے، ساری دنیا دے سچے جمع کرو لیکن پیغمبر دی سطح قدم مقابلہ نہیں ہو سکدا۔ اتھا نشانی رکھنی ہے۔ 5واں سپارہ آسان حوالہ صفحہ 81، صرف 81 صفحہ۔ میں آیت نمبر 68 تو بعد 69 دی تلاوت کرن لگا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اور جرا بندہ آنکھا منے سی اللہ دا اور رسول صلی اللہ علیہ وسلم دا، اللہ تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا آنکھا مننا لا بندہ، فَأُولَئِكَ اے بندے اللہ تے اللہ دے محبوب دا آنکھا مننا لے، مَالَّذِينَ انہا لوگاں دے نالوں سے انعم اللہ علیہم، انعام کیتے اللہ کریم نے انہاں دے اتے، اللہ نے کہہ دیتے انعام کیتے من النبیین، انبیاء کرام دی جماعت ہیک، والصدیقین سچاں دی جماعت 2، والشہداء شہیداں دی جماعت 3، والصالحین نیک لوگ اولیاء کرام دی جماعت 4۔ اللہ نے ترتیب نال 4 جماعتاں بیان کیتیاں،
جنہ تے اللہ انعام کیتا ہے انبیاء کرام دی جماعت ایک، صدیقین سچاں دی جماعت دو، شہیداں دی جماعت ترے، صالحین نیک لوگ اولیاء کرام دی جماعت چار۔ ساتھی قرآن پاک دو لکھا ہے النبیین پہلے ہے یا الصدیقین پہلے ہے؟ میں گو نہ ٹرساں، تساں جواب دے سو تو میں گو ٹرساں۔ النبیین دا لفظ پہلے ہے یا الصدیقین دا لفظ پہلے؟ تو پہلا درجہ نبیاں دا ہے تے دوجا درجہ صدیقین سچاں دا ہے۔ یہ ذہن ہی رکھے گل، انبیاء دا درجہ پہلے، صدیقین دا درجہ ان دے بعد ہی چھے۔ سبق تے آؤ، اتنا ترتیب الٹ ہو گئی ہے۔ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، ذکر کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم قرآن مقدس وچ حضرت ابراہیم علیہ السلام دا انہو کان صدیقا نبیا، یقیناً حضرت ابراہیم علیہ السلام صدیق بھی ہئی تے نبی بھی ہئی۔ اتتا صدیق پہلے آ گیا ہے، حالانکہ صدیق دا درجہ پہلے نہیں، صدیق دا درجہ تھا بعد ہی چھے، دوسرے نمبر تے تھا، پہلے کی میں آ گئے۔ تو یاد رکھنا ہے جڑے انبیاء علیہ السلام دے بارے صدیق دا لفظ آوے، اتھا مانا اے نہیں کرنا سچا، اتھا مانا کرنا ہے اعلیٰ درجے دا سچا۔ انبیاء علیہ السلام دے بارے صدیق دا لفظ آسی، اتھا مانا کیرا کرے سوں اعلیٰ درجے دا سچا، تے اعلیٰ درجے دا سچا اللہ دا رسول تے پیغمبر ہوتا ہے۔ آؤ ہن مانا کرے نا، انہو کان صدیقا نبیا، یقیناً حضرت ابراہیم علیہ السلام اعلیٰ درجے دا سچا ہئی تے نبی بھی ہئی۔ کیرا سچ بولنس، کیرا سچ بیان کیتا حضرت ابراہیم علیہ السلام، اذ قال لابی، جس ویلے فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابا جانوں، یا ابتے، اے میرا پیارا ابا۔ کیا مانا کیتم؟ اے میرا خیال کرے، یہ تبلیغ دا انداز، یہ دوجے تک دعوت پہنچاون دا انداز۔ ہن قرآن پاک دے لفظ کیرن آیت لکھا ہے نا سارے بزرگ، اِذْ قَالَ لِأَبِيهِ یا کافرو، کافر کر کے سڈا نے، چپ کر بیٹھے ہو، مشرک کر کے سڈا نے، انداز کیا ہے؟ یا آباتے، اے میرے پیارے ابا جان۔ اور ساتھی میرے لکھا ہے، میں مثال سناواں، ڈاکٹر حکیم سے کوڑی تو کوڑی دوائی دے وے کوئی حرج نہیں، لیکن آمن والے مریض نال اخلاق نال دا پیش آوے۔ اگر ڈاکٹر تے حکیم بد اخلاق ہویا، بد مزاج ہویا، قابل کتنا کیوں نہ ہوئے، کلینک ویران تھی وجنا ہے، بد اخلاقی دی وجہ تو کہیں مریض بھی کلینک تے نہیں آونا۔ میں ٹھیک آکھے دوا کوڑی ہوئے پئی خیرے، کم از کم اخلاق نال تا ڈاکٹر پیش آوے، اخلاق نال تا حکیم پیش آوے۔ سارے جماعتی دوستان دا دعوت دیون دا انداز، میاں علی ساڈا ایک توحیدی دوست ہی، اس روکا ساڈی گڈی نو، ایک منٹ صبر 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 صبر، کہ گل ہے بھائی؟ چوکے اتھائیں شہری ریڑی اللہ ایک بندہ اتھائیں ریڑی لیندا آئی، ساڈے دوست اس مسئلہ توحید سمجھاونا شروع کیتا، اللہ دی شان بندے کو مسئلہ توحید سمجھ آ گیا، شرک تو توبہ طیب تھی گیا۔ گڈی ساڈی گزری وہ ایک منٹ سارا ساتھ ایک منٹ جی صبر کرے جی، اگے او دیکھو نا جی ان دے سامنے پیا دے اگے ایک کراڑ کو تا مسلمان کیتی کھڑوتا، اے طریقہ ہے۔ ہن او سندا کھڑوتے ان دے دل تے کہ گزر سی، دعوت دیون دا ایو طریقہ ہے، دعوت دیون دا ایو انداز ہے، اگے جی ایک کراڑ کو تا مسلمان کیتی کھڑوتا، اے طریقہ دعوت دا۔ المیہ ہے کہ اساں قرآن پاک مننا ہے، قرآن سمجھا نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا کیا طریقہ؟ اے میرے پیارے ابا جی،
کم از کم اگلا توجہ تو کرے۔ فقیر عبد المجید خان رحمت اللہ علیہ حافظ علیہ بڑا میں کو سونا جملہ سنایا۔ میں ہر مہینے درس لینا ہوں، فقیر صاحب قرآن کھول کے نال باندھے ہیں، میں نے درس بعد فرماوا لگے حضرت جیرا بندہ کان ساڈے حوالے نہیں کریں دا ان دے دل تے محنت کی میں بندہ کرے سی، جیرا بندہ سننا ہی نہیں چاہتا ان دے دل تے کی میں محنت کرے سو۔ پہلے کم از کم اگلا بندہ سنن والا تو بنے، محبت نال پیار نال مٹھاس نال بندہ گل کرے، اگلا سنن والا بن سی تو ان دے دل دے اندر گل اتر سی۔ جیرا سندا ہی نہیں ساری دعوت ان دے دل تے اثر گہرا تھیونا ہے۔ آؤ سبق تے فرمایا یا آباتے اے میرے پیارے ابا جان لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا، کیوں عبادتاں کرنے اے میرا پیارا ابا جان، کیوں سجدے طواف کرنے، کیوں منتا منوتا تے نظریاں نیازاں دینے، انہاں دی لا یسمعو جرے تیریاں پکاراں سن دے نہیں۔ نمبر 2 ولا یبصر تیرے حالات دیکھ دے نہیں۔ نمبر 3 ولا یغنی عنک شیئا نہیں کما سکدے تیرے ذرا برابر۔ ہن ساتھی میروڑی کھے میں 3 لفظ یاد کراونے، قرآن پاک دے مقام نال مسئلہ سمجھ آیا۔ معبود او ہونا چاہیے جے دے اندر 3 شرطاں موجود ہوئن، 3 شرطاں ہوئن او معبود بن سکدے۔ نمبر 1 بندہ جن دی عبادت کرے او سمیع ہوئے، ہر کہیں دیاں غیبانہ پکاراں سنن والا۔ نمبر 2 بندہ جن دی عبادت کرے او بصیر ہوئے، عبادت کرن والا دے حالات دیکھن والا۔ تے نمبر 3 سنن تو بعد حالات دیکھن تو بعد کچھ کرن دی طاقت بھی رکھیں دا ہوئے، سمیع بھی ہوئے، بصیر بھی ہوئے تے قدیر بھی ہوئے۔ اے 3 لفظ سارے ساتھی تے دوست بزرگ یاد کرو چاہ۔ معبود کون ہونا چاہیے؟ جیرا سمیع بھی ہوئے، بصیر بھی ہوئے تے قدیر بھی ہوئے۔ ابا جان جنہ دے عبادتاں تو کرے دا پیئیں انہاں دے اندر تا معبود بننا لی ایک بھی شرط موجود نہیں، او سمیع بھی نہیں، بصیر بھی نہیں تے قدیر بھی نہیں، تیریاں پکاراں سن دے بھی نہیں، تیرے حالات دیکھ دے بھی نہیں، تے کچھ کرن دی ذرا برابر طاقت بھی نہیں رکھیں دے۔ اللہ سمیع بھی ہے، اللہ بصیر بھی ہے، اللہ قدیر بھی ہے، تا ہر قسم دی عبادت لینگ بھی صرف اللہ ہونا چاہیے۔ ان سادہ جرا کلمہ ہے نفی پہلے ہے تے اس بات بعد ہی لا الہ، نفی پہلے، کوئی عبادت لائق نہیں، کوئی حاجت روا، کوئی مشکل کشا، کوئی داتا نہیں، کوئی عالم الغیب نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں، کوئی غیبانہ پکارا سنن والا نہیں، کوئی غیبانہ حالات جانن والا نہیں، کوئی نظر و نیاز منت منوتی سجدے طواف دے لائق نہیں۔ اس بات بعد وچ اللہ، اگر ہر قسم دی عبادت دے لائق ہے تو صرف اللہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بھی نفی تو کم شروع کیتا ہے، لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا، نفی پہلے تے اس بات بعد وچ۔ پہلے نفی سارا دی نفی کیتی، اس بات بعد وچ۔ ان معبود دیاں 3 شرطاں ذہنی رکھنیاں، سمیع، بصیر، قدیر۔ اللہ تو بغیر پوری کائنات کوئی سمیع بھی نہیں، کوئی بصیر بھی نہیں، کوئی قدیر بھی نہیں۔ جڑے سمیع، بصیر، قدیر صرف اللہ ہے تو ہر قسم دی عبادت دے لائق بھی صرف اللہ ہے۔ نمبر 2 یا ابت انی قد جانی من العلم، اے میرے پیارے ابا جان پکی گلے
تحقیق میرے کل آ گئی آسمان والا علم، وہی والا علم آ گئی، کیرا علم معلوم یاتک، یرا وہی والا علم تیرے کلو نہیں آیا، تیرا علم زمینی ہے تے میرا علم آسمانی تے وہی والا ہے۔ ابا جان تو ابا ہے تے میں تیرا بیٹا ہاں، لیکن آج تو بعد میں پیغمبر ہاں تے تو میرا امتی ہے، فاتبعنی، ابا جان تو میرے پیچھو چل، آدھے گا صراطاً سویا، میں تیری رہنمائی کرے ساں سدھے رستے دی طرف، میں اگو ٹر ساں تے میرے پیچھو ٹرنے دین دے معاملے وچ۔ نمبر 3، یا اباتے، اے میرے پیارے ابا جان، لا تعبد الشیطان، شیطان دی عبادت نہ کر، ان الشیطان کان للرحمن عصیا، یقیناً شیطان رحمان دا بڑا نافرمانے۔ ساتھی میرے لکھا ہے، نظرہ میرے لامنین کیا فرمایا نے؟ میرے پیارے امبا جان، شیطان دی عبادت نہ کر۔ شیطان دی عبادت کون کریں دے؟ وہ کوئی شیطان دی عبادت نہیں کریں دا، ابلیس دی عبادت نہیں کریں دا، جو حضرت منع پہ کرے دن شیطان دی عبادت نہ کر۔ اور ساتھی میرے لکھا ہے تے جملہ دل دی تختیاں تے لکھنا ہے، شیطان دا آنکھا من کے اللہ تو بغیر ہوراں دی عبادت کرنا شیطان دی عبادت کرنا ہے۔ شیطان دا آنکھا من کے اللہ نال شریک بناونا اے شیطان دی عبادت کرنا ہے۔ ابا جان، اللہ تو بغیر تو اجیں دی عبادت کرے دا پیئیں، شیطان دے آنکھیں لنگا کھڑوتے ہیں، غیر اللہ دی عبادت کرنا شیطان دی عبادت کرنا ہے، شیطان دی عبادت چھوڑنے۔ ان شیطان کان للرحمن عصیا، شیطان رحمان دا بڑا نافرمانے۔ اتھا نشانی رکھنی ہے، 13واں پارہ، بڑا آسان حوالہ ہے، صفحہ 233 ڈبل 3 233 سورت ابراہیم۔ آخری 3 17 لکھنیاں این صفحے دیاں۔ رکوع نمبر 3 مکمل تے 4 شروع، آیت نمبر 21 تو بعد 22 ہے۔ وقال الشیطان، شیطان تقریر کرنی ہے دہانے قیامت دے۔ شیطان اکسی لما قضی الامر، جب کہ فیصلہ کر دیتا ویسی سارے مقدمات دا، ساری چیزاں دے فیصلے ہومن تو بعد شیطان تقریر کرنی ہے۔ شیطان اکسی ان اللہ وعدکم وعد الحق، یقیناً اللہ کریم نے تواڈے نال وعدے کیتے ہن تے جتنے بھی وعدے ہن وعد الحق، سارے وعدے سچے ہن۔ ووعدتکم، میں شیطان بھی تواڈے نال وعدے کیتے ہن، لیکن میرے وعدے فاخلفتکم، میں تواڈے نال جھوٹ بولا ہائی۔ اللہ دے وعدے سچے ہن تے میرے وعدے جھوٹے ہن۔ وما کان لی علیکم من سلطان، میں شیطان دا تواڈے تے زور تا کوئی نہیں، میں کوئی زبردستی تانوں نپ کے تنم گھن گیا فلانی جہاں تے ون کے سجدہ کرو، میں کو تانوں زنجیرہ نال جکڑ تے گھن کا نم گیا فلانی جہاں تے ون کے اندے نا دا ڈنگر کو وہ۔ وما کان لی علیکم من سلطان، میں شیطان دا تواڈے تے زور تا کوئی نہیں، اتنی گلے الا ان دعوتکم، مگر اتنی گلے میں تانوں دعوت دیتی ہے شرک دی۔ فاستجبتم لی، تسا میرا آنکھا منائی چاہ، فلا تلومونی، ساری لعنت ملامت مینوں نہ کرو، ولو انفسکم، تے زیادہ لعنت ملامت اپنے آپ نو کرو، ما انا بمصرخکم، میں تواڈی فریاد نو نہ پہنچ سکدا، تسا مینوں آکھو دوسری مشکل حل کر، میں تواڈی فریاد نو نہ پہنچن والا،
وما انتم مصرخی تساں میری فریاد نو پہنچن والے نیوے میں تواڈے کم نہ آ سکدا تساں میرے کم نیوے آ سکدے انی کفرتو بس اسے لفظاں واسطے میں دوستاں نو حوالہ بھی کھایا ہے انی کفرتو یقیناً میں شیطان انکار کرے نا بما اشرکتم من قبل اس چیز دا تساں مینوں شریک بنایا ہی اللہ دا اس تو پہلے دنیا وچ تساں دنیا وچ مینوں اللہ دا شریک بنایا ہے میں انکار کرے نا میں اللہ دا شریک کوئی نہ ان الظالمین لہم عذاب علیم یقیناً ظالم لوگ انہاں واسطے عذاب ہونے بڑا دردناک شیطان دا آکھا من کے اللہ تو بغیر ہوراں دی عبادت کرنا اے شیطان دی عبادت کرنا ہے شیطان نو اللہ دا شریک بناونا ہے آؤ سبق تے 16واں پارا یا ابتی یخاف یمسک عذاب من الرحمن اے میرے پیارے ابا جان یقیناً میں ابراہیم علیہ السلام ڈردا کہ پہنچ ویسی تینوں عذاب رحمان دی طرفوں کوئی عذاب نہ ونجی یہ شرکی تو پھسا ہوئے رحمان دی طرفوں عذاب نہ ونجی فتکون للشیطان ولیا تو شیطان دا دوست بن ویسے جرے ویلے حضرت ابراہیم علیہ السلام واز کیتا عقیدہ توحید بیان کیتا ابا جان غصے بھی چاہ گئے کال آدھا رکھن لگا ابا جان اراغبن انتا کیا منہ موڑن والا ہے تو ان آلہتی یا ابراہیم میرے علاوہ تو منہ موڑن والے اے ابراہیم علیہ السلام انہا لفظہ نال مسئلہ سمجھ آ گیا حضرت ابراہیم علیہ السلام الہ دا نات نہیں چایا ایو فرمایا نے لا یسمع ولا یبصرو ولا یغنی عنک شیئا ابا کھن لگا ان آلہتی یا ابراہیم میرے علاوہ تم موڑی کھلوتے ہیں مسئلہ سمجھ آ گیا الہ او ہو سکدے جرا سمیع ہوئے الہ او ہو سکدے جرا بصیر ہوئے الہ او ہو سکدے جرا قدیر ہوئے حضرت ابراہیم علیہ السلام نے مسئلہ بیان کیتا فوراً آدر دے دل تے چون لگی اے تا میرے علاوہ تم موڑی کھلوتے انہوں نے سمیع بصیر تے قدیر نہیں منے دا آدر کاوڑ بھی چاکھن لگے لَإِلَّمْ تَنْتَهِ اگر تو نہ رکا دوبارہ تے مسئلہ بیان کیتا جنہوں میں الہ سمجھے نا سمیع بصیر تے قدیر نہیں دوبارہ تے مسئلہ بیان کیتا لَأَرْجُمَنَّكَ میں تینوں پتھرہ دا نشانہ بڑے سا پتھرہ دا نشانہ بڑا بڑا ختم کر لے سا وَحَجُرْنِي مَلِيَا میں نو چھوڑ ونج عمر بھر واسطے نکل ونج میرے گھر وچوں میں تیری شکل بھی نہ دیکھنا چاہتا قال حضرت ابراہیم علیہ السلام فرمایا اب گھر چو نکلن دی دھمکی سن کے سلام علیک ابا تیرے تے آخری سلام ہوئے اس نو سلام متارکت سدینے ہونے نا چھیکڑا سلام ہوئے تیرے اتے ابا میں تیرا گھر چھوڑ کے میں دا پیاں ساستغفر لک ربی ان کریم میں بخشش منگسا تیرے واسطے اپنے پروردگار تو میں رب دی بارگاہ دعا کرے سا اے میرے پروردگار میں نے ابے نو ایمان دے کے ان دی بخشش فرما انہو کان بی حفیہ یقیناً میرا پروردگار میرے نال بڑا مہربان ہے ساستغفر لک ربی ان لفظاں تے غور کرنا ہے ساستغفر لک ربی میں رب دے کول تیرے واسطے بخشش منگساں اللہ میرے ابے نو ایمان دے کہ دی مغفرت چا کر میرے لفظاں تے غور کیتے ساتھیاں نہیں کیتا کی میں بخشش منگساں مولانا عبدالتواب تا فرض کفایہ بیٹھے ادا کرے دن تسا دوست رسو تھا کی میں بخشش منگساں ابا تیرے واسطے ایمان دے کے میرے ابے دی بخشش کر
11واں سپارہ کھلا ہے جی. سورۃ التوبہ صفحہ 185. آخری 4 سطرن ای صفحے دیاں کوئی مشکل حوالہ نہیں. آیت نمبر 112 تو بعد 113 بالکل آخری 3-4 سطران. ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم. ما کان للنبی میرے محبوب صلی اللہ علیہ وسلم واسطے بھی مناسب نہیں، میرے محبوب صلی اللہ علیہ وسلم واسطے بھی اجازت نہیں تے والذین آمنوا اور جیرے لوگ ایمان گھنین ایماندارانوں بھی اجازت نہیں. کیری گل دی اجازت نہیں؟ میرے محبوب واسطے بھی پابندی، ایمانداراں واسطے بھی پابندی. کیری گل دی پابندی؟ ان یستغفروا للمشرکین جو بخشش دی دعا کرن شرکاں واسطے جنہ دی موت شرک تے آئیے اون دے واسطے بخشش دی دعا منگن دی میرے محبوب نو بھی اجازت نہیں تے مومناں نو بھی اجازت نہیں. میرو لکھے نظرہ میرو لامنی سارے دوستاں جنازے دی گل نہیں تھی دی پئی، مطلب جنازہ سمجھو جنازہ تا پاک دا معاملہ ہے. تڈی تے پھوڑی تے ون کے بھی نہیں آکھنا اللہ جھلیس اللہ بخشیس. اپنی نجی محفل وچ بھی یہ نہیں آکھنا اللہ اس نو بخشے. کیڑا بندہ جہاں موت شرک تے آئیے. یہ میرا مسئلہ ہے، یہ میرا مسئلہ ہے. جواب نہیں آیا، چس نہیں. یہ میرا مسئلہ ہے، قرآن پاک دے. بخشے دی دعا دی اجازت نہیں جہاں موت شرک تے آئی ہوئے. جنازہ دا بعد دی گل ہے. اللہ کریم قریبی رشتہ دار جو ہوئے ابا ہوئے پتر ہوئے بھرا ہوئے اللہ نو پتہ ہی نہ لوگاں سوال کردن. اللہ نال چا فرمائے ولو کانوا اولی قربا تونے او شرک تے مرن والے قریبی رشتہ دار بھی کیوں نہ ہوئن بخشی دی دعا کرن دی اجازت نہیں. من بعد ما تبین لہم اس تو بعد گل کھل چکی ہے مومنہ واسطے، مومنہ کو پتہ لگ چکا ہے انہم اصحاب الجحیم. یقیناً وہ لوگ جنہ دی موت شرک تے آئیے او دوزخی ہن جہنمی ہن. بخشی دی دعا نہیں کرنی. ساتھی میرے بھی ہے سر چاو تھوڑی دیر واسطے چند لمحات واسطے. اللہ سانو دا اجازت نہیں، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو بھی اجازت نہیں جہاں دی موت شرک تے آئی ہوئے اس واسطے بخشی دی دعا کریں. حضرت ابراہیم علیہ السلام ابے دی بخشی دی دعا کیوں کیتی آئی؟ ہوں اتھا نشانی رکھنی ہے 11ویں سپارے تے بھی. ایک تا 16واں سپارہ آئی نا 11ویں تے نشانی رکھنی ہے 13ویں سپارے تے آونجو. سورۃ ابراہیم صفحہ 235 3 تے 5. آخری 2 سطرن کوئی مشکل حوالہ نہیں. آیت نمبر 39 تو 40 اور رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی اور ربنا وتقبل دعا. حضرت ابراہیم علیہ السلام دعا منگ دے پین اے میرے پروردگار
اجعلنی مقیم الصلاۃ، مینو بنا نماز قائم کرن والا، نماز دا اہتمام کرن والا بنا، کوئی نماز میری نہ راوے، بڑے آداب نال میں نماز ادا کیتی کراں۔ ومن ذریتی، اللہ میری اولاد وچوں بھی نماز دی پابندی کرن والے بنا۔ ربنا وتقبل دعا، اے سارے پروردگار ساڈی اے دعا قبول کر۔ اور ربنا اغفر لی، حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کریں دینا، اے میرے پروردگار اے سارے پاننہار میری بھی مغفرت کر، والے والدیا تے میرے والدین دی بھی مغفرت کر۔ اللہ مینو بھی بخش، میرے والدین کو بھی بخش، وللمؤمنین جتنے بھی ایماندارین سارے ایمانداروں بھی بخش، یوم یقوم الحساب جیرنی وار قائم ہوئے حساب۔ حضرت ابراہیم علیہ السلام تا والے والدیا اپنے والدین دی بخشی دی دعا کی تھی، ابا تا شرک تے فوت تھیا ہائی، حضرت ابراہیم علیہ السلام کیوں مغفرت دی دعا کی تھی؟ سوال سمجھ آ گئے؟ ہاں ناج کون جواب دے سی؟ قرآن منن والا دوست جن دی موت شرک تے آئی ہوئے اون دے واسطے بخشی دی دعا کرن دی اجازت ہے؟ ابراہیم علیہ السلام کیوں دعا کی تھی؟ آؤ ہن دعا تا میں لکھا چھوڑیے، ربنا اغفر لی والے والدیا، ہن 11واں سپارہ او حوالہ۔ اللہ کریم سانو تو منع کیتا ہی تے حضرت ابراہیم علیہ السلام جو دعا منگ دے رہے ہیں ایدہ کیا مطلب ہے؟ اللہ نالا لی آیت اس سوال دا جواب نے چھوڑا، صفحہ 185 فرمایا وَمَا كَانَ اسْتِغْفَارُ إِبْرَاهِيمَ لِأَبِيهِ، نئی بخشش منگنا ابراہیم علیہ السلام دا اپنے والد واسطے، اللہ کیوں بخشش منگ دے رہے والد واسطے؟ ہاں موعدتن ایک وعدے دی وجہ تو بخشش منگ دے رہے، وعدہا ایا، حضرت ابراہیم وعدہ کیتے ہیں اپنے ابے نال اس بخشے دی دعا دا، ابا میں تیرے واسطے بخشے دی دعا منگساں، چونکہ وعدہ کیتا نے اس واسطے حضرت ابراہیم والد دی بخشے دی دعا منگ دے رہے۔ فلما تبین لہو، جب کہ گل کھل گئی حضرت ابراہیم علیہ السلام واسطے، گل واضح تھی گئی، معاملہ واضح تھی گیا، کیرا معاملہ؟ انہو عدو للہ، یقیناً او ابا جان دشمن اللہ دا۔ اس ویلے گل کھل گئی ابا تا اللہ دا دشمن ہے، این دی موت دا ایمان تے نہیں آئی۔ تبرع منہ، حضرت ابراہیم علیہ السلام بیزار تھی گے ابے توں، بخشی دی دعا کرنا چھوڑ دیتی۔ ان ابراہیم لأواہ حلیم، یقیناً ابراہیم علیہ السلام بڑے نرم دل ہن، حلیم جلدی بدلہ گھنن والے نن۔ ساتھی میرے لکھا ہے نظر میرے لامنین مہربانی کرے، اللہ سانو تا منع کی تئی جینی موت شرک تے آئیے اون دے واسطے بخشی دی دعا نہیں کرنی۔ حضرت ابراہیم علیہ السلام والد دی بخشی دی دعا کیوں کرے دے رہے؟ اللہ نے قرآن پاکی جواب دیتے، ابے نال وعدہ کیتا نے، ابا میں نو گھرو کڑھے دا پیئیں، میں اللہ دی بارگاہ وچ تیری بخشی دی دعا کریں دا راساں۔ ابراہیم علیہ السلام دعا کریں دے رہے، ابے واسطے مغفرت منگ دے رہے، ابے واسطے اللہ دی بارگاہ بخشش منگ دے رہے، لیکن جیرے ویلے حضرت ابراہیم نو پتہ چل گیا ابے دی موت شرک تے آئیے، تبرع منہ دعا مگنا چھوڑ گئے۔ ایک مسئلہ سمجھے، غور نال سننا ہے، دھیان، بلکہ دو مسئلے۔ جیرا بندہ شرک کریں دا پیے تے جیندہ ہے، اون دے واسطے دعا کرنا جیسے۔ چپ کر بیٹھے ہو۔
جیندہ شرک کرن والا ہوئے اندے واسطے دعا کرنا جیسے اللہ اس نو ایمان دی دولت دے، اللہ اس نو توحید دی سمجھ دے، اللہ انو شرک تو بچا گھینا۔ لیکن جس ویلے شرک کریں دے موت آ گئی، شرک تو توبہ نہیں کر سکا، ہن دعا کرن دی اجازت نہیں۔ یہ مسئلہ سمجھ آ گیا؟ اگلا مسئلہ سنا ہے، ایک بندے دا والد، بہت توجہ کرنی ہے، بہت غور کرنا ہے مہربانی۔ ایک بندے دا والد، ایک بندے دی والدہ شرک کریں دے فوت تھی گئے، شرک تو توبہ نہیں کر سکے۔ اے بندہ ایماندار موحد نماز پڑھتا پیے، ربنا اغفر لی ولوالدی، اللہ میں نو بھی بخش چا، میری والد والدہ نو بھی بخش چا۔ حالانکہ موت والد والدہ دی شرک ہوتے آئیے، اے دعا بیٹھا منگ دے، ربنا اغفر لی ولوالدی، اللہ میرے والدین نو بھی بخش چا۔ اللہ تا منع کیتا ہے یعنی موت شرک ہوتے آئیے، اندے واسے بخشی دی دعا نہیں منگڑی۔ اے بندہ دا دعا منگتا بیٹھے، سوال سمجھ آیا تو میں جواب عرض کروں۔ تلے نہیں دیکھنا، جیرے بندے دی والد والدہ شرک کریں دے فوت تھی گئے، شرک کو توبہ نہ کی تھی، ان جس ویلے اے موحد نماز پڑھ سی یا نماز تو باہر دعا منگ سی، ربنا اغفر لی ولوالدی، اللہ میری بھی مغفرت کر تے میرے والدین نو بھی بخش، نیت حضرت آدم تے اماں حوا دی کرے سی۔ مسئلہ سمجھ آیا ہے؟ اصل جرا ساڈا ابا ہے حضرت آدم، اصل جری ساڈی اماں حضرت حوا، اللہ حضرت آدم دی بھی مغفرت کر، حضرت حوا دی بھی مغفرت کر۔ انہاں دی مغفرت دا مطلب اللہ انہاں دے درجے اور زیادہ بلند فرما۔ والدین دی موت شرک ہوتی آئیے تو نیت انہاں دی نہیں کرنی، نیت حضرت آدم تے اماں حوا دی کرنی ہے۔ مسئلہ یاد راسی؟ 69 سال تھی گئے نا، میں سگھر دے اندر تلا گنگ دے نالے مسئلہ بیان کیتا، اتفاقی مسئلہ آ گیا بھئی والدین دی موت شرک ہوتے ایوے تے بندہ دعا کرے ربنا اغفر لی ولوالدی تے نیت حضرت آدم تے حوا دی کرے۔ بہت یہ مسئلہ بیان کرن دی دیر آئی، شور پہ گیا مسجدی چ، لڑ پہ گئی جی، یہ خدایا ہنگامہ برپا ہو گیا۔ انہاں کے اساں تا پرانے موحد ہیں، سالہ سال گزر گئے نا، اساں تا کہیں عالم کو لے مسئلہ نہیں سنا، تو کل دا چھوڑتے یہ مسئلہ سنتے بیٹھے ہو، چپ کر بیٹھے ہو سارے ساتھی۔ سوال سمجھ آ گئے؟ یہ خدا میں کہ مسئلہ ہے ہی میں ایسا نہیں سنا آج تک، تو جو نہیں سنا قصور بیٹھے۔ اساں پرانے توحیدیاں کمال ہو گیا، بڑے بڑے بزرگاں تے ایسا واز سنے، یہ وہ انہاں تک کرائیں، ایک کہہ رہا مسئلہ ہے۔ خیر ڈانڈ شانڈ گھتیں دے رہے، میں واللہ یوم دوسری بار انہاں ایک وفد بنایا، بڑے معزز بندے چند بزرگ مواحد، او اتھو روانہ تھے تے پہنچ گئے گجرات۔ پیر طریقت رہبر شریعت حضرت مولانا سید نیت اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ، وڈے شاہ صاحب گجرات علیہ زندان، حضرت شاہ صاحب راندے اتھائیاں صاحب فراشن سفر کرنا سکدے، اے وفد بنا کے سارے اتھائیں پہنچ گئے جی۔ ملاقات تھی، حضرت شاہ صاحب دی میں بیعت تکیتی ہو یہی، لیکن چونکہ میں نواں فارغ تھی ہم، حضرت شاہ صاحب نال میرا تعارف کون آئی، انہاں من کیوں تا شور پڑی تا حضرت سگھر رات ایک نوجوان مولی صاحب آیا تے ان تو اے مسئلہ بیان کیتے،
اساں اج تک نہیں سنا آدھے اگر والدین شرک تے مر گئے تو نیت باب آدم تے حوا دی کرے تے ایک ہی میں مسئلہ ہے تواڈے کول تصدیق کرنا ہے۔ وڈے شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمایا تواڈے پہ کولو ہئی تا چھوڑ مسئلہ سچا بیان کیتا، مسئلہ ایویں ہی نے جڑے وڈے شاہ صاحب رحمۃ اللہ علیہ تصدیق کیتی تا سدھارا لے توحیدیاں کو میرے مسئلے دا یقین آیا۔ میں کو کیسٹاں والا مولوی تو ہاں نہیں، اج کل تو خیر ہن نواں دور آ گئے موبائلاں دا، پرانا دور ہے کیسٹاں والا۔ خطیب حضرات کیسٹاں سن کے واز کرے نن، بھائی جڑے کیسٹاں سنیاں تے ود واز کیتا ود کے پوچھا حوالہ کہ حوالے دا پتہ کو نہیں، ساڈا کو کیسٹاں والا علم تو ہے ہی نہیں۔ الحمدللہ 10 سال تھا کو اللہ استاداں دیاں جتیاں چاون دی توفیق دیتی، اساں تا کامل نہ سے استاد سارے کامل ہن۔ ہن تو میں کم از کم کو 28 سال تھی وڑا دین قرآن دی تفسیر پڑھیں دے ہوئے تو ہن ذہن ہی رکھنا ہے مسئلہ اگر والدین دی موت شرک تے آئیے بندہ جبڑے دعا منگسی ربنا اغفر لی والدیا تا نیت انہا والدین دی نہ کرے سی، نیت حضرت آدم تے حوا دی کرے سی۔ مسئلہ سمجھ آ گیا؟ آؤ 17واں سپارہ سورۃ الانبیاء، صفحہ کھولنا ہے 295۔ آسان حوالہ ہے، رکوع شروع ہوتا پی ہے 5واں 4تھا مکمل ہے، 5ویں 6ویں 70 ہے۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ عقیدہ حضرت ابراہیم والا ہویا تاں قربانی والا عمل قبول تھی سی۔ فرمایا میں نو اللہ ہون دی قسم آتینا ابراہیم رشدہ، اس عطا کیتی حضرت ابراہیم علیہ السلام نو رشدہ دی ہدایت بھلائی من قبلو حضرت موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام تو پہلے اعلیٰ قسم دی دین دی سمجھ عطا فرمائی، اعلیٰ قسم دی ہدایت نصیب فرمائی۔ وَكُنَّا بِهِ عَالِمِينَ، اسا حضرت ابراہیم علیہ السلام نے متعلق مکمل علم رکھن والے سے اِذْ قَالَ لِأَبِيهِ، جس ویلے فرمایا حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جان وَقَوْمِهِ، اپنی قوم فرمایا مَا هَذِهِ التَّمَاثِيلُ، اے کیرے نمونے ہن۔ یہ گل سمجھنا لیے تماثیل تمثال دی جمع، میرے لکھا ہے ساتھی تلے نہیں دیکھنا مہربانی۔ اللہ نے جیری شے بنائیے انسان، میں مثال دینا، انبیاء علیہ السلام دا اللہ نے جسم بنایا، اولیاء کرام دا اللہ وجود بنایا، بزرگاں دا اللہ کریم نے جسم بنایا۔ انبیاء علیہ السلام، میرے ہتھاں تو لکھا ہے انبیاء علیہ السلام، اولیاء کرام اللہ دے نیک بندے، انہاں دیاں شکلاں دیاں مورتیاں بناونیاں، انہیں آر شکل بناونی، مٹی دی بناونی، لکڑی دی بناونی، پتھر دی بناونی، ہو بہو انبیاء علیہ السلام والی شکل بناونی، ہو بہو اولیاء کرام والی شکل جا بناونی، اس نو عربی بھی سدین تماثیل، ماڈل، نمونہ۔ انہیں تو کو آج دے دوری مثال دے بنا، جرے کلاتھ ہاؤس والے لوگ انہاں کپڑے بھی چیندن، انہاں وہ ربڑ دے جے رہے جسم بنا کے تے انہاں دے اتے کپڑے پوائے ہوئے انہیں، مرداں دے تے عورتاں دے نمونے بنا کے، مرد کوٹ پئی کھڑو دن پتلون تے ترئی لگا ہوئے تے زنانہ کپڑے، کوئی ذہن ہی چاہے ہے ہاں نہ تا کرو۔ اے انسان دی شکل آنگوں کوئی بت چا بناونا، انہیں اور اکھیاں، اویں ہاتھ، اویں سر، اویں پیر، اویں سارا وجود، اس نو سڑے دن تمثال تے جمع ہے تماثیل۔ ہن میرے لکھا ہے
او لوگ بھی ابراہیم علیہ السلام دا ابا تے اون دی قوم والے انبیاء کرام دیاں شکلاں بنے دیاں اولیاء کرام دیاں شکلاں بنے دیاں تے عقیدہ رکھے نے ہن انہاں دی روحاں دا تعلق انہاں مورتیاں نال اساں جڑے انہاں مورتیاں دے اگوں جھکدے ہیں انہاں دیاں پکاراں کریندے ہیں انہاں دے طواف تے سجدے کریندے ہیں انہاں روحاں کو پتہ لگوے دے کیونکہ روحاں دا تعلق ہوندے ہی مورتی نال او ساریاں حاجتاں پوریاں کروا دیندن کوشش تا میں کیتی ہے مشکل مقام ہے قرآن دا سوکھا کر کے سمجھاواں دوستاں نو سمجھ آ گئی ہے ہاں نہ تا کرو ایمان سے مانا کرن لگا حضرت ابراہیم علیہ السلام فرمایا ما هذه التماثيل اے کرے ماڈل تے نمونے ہن التی او ماڈل تے نمونے انتم لہا کفون تو سونا دے مجاور بن کے بیٹھے ہوئے ہو زلفہ بدھا گی دیا نے منکے تے کڑے پاگی تے نے مجاور جگو مزاور سڑے نے اپنی سریکیچ مجاور بن کے بیٹھے ہوئے ہو کالوں کومالیاں کھن لگے ابے جواب دیتا وجدنا آبانا اساں پائے اپنے پیو ڈاڈے نوں لہا عابدین پیو ڈاڈے انہاں دے عبادتاں کریندیاں سجدے طواف نظر نیاز منت منوتیاں تاں اساں کرے دے پے ہیں شرک کرن والے دی سب تو وڈی دلیل پیو ڈاڈا جاگ دے بیٹھے ہو بوجھا سپارہ اتھا نشانی رکھنی ہے وہ تا 17ویں سپارے تے نشانی رکھنی ہے نا اون سارا سبا کے صفحہ 24 کوئی مشکل حوالہ نہیں صفحہ 24 سورۃ البقرہ روجھا پارا این صفحے دیاں آخری 4-5-17 دیکھنی ہیں درمیان تو تھوڑا تلے آیت نمبر 169 تو بعد 170 وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ جس ویلے انہاں نو آکھا ونجے عام صلی اللہ علیہ وسلم نے مخالفانو اتبعوا پچھو ٹرو ما انزل اللہ اس وحی دے جری اللہ کریم اتاریے ان کتاب دے پچھو ٹرو جری اللہ اتاریے کالو اگو جواب دیندن بل نہیں نتابعو اسا تا پچھو ٹرنے مال فینا علیہ آبانا اس مذہب دے پچھو ٹرنے جرے مذہب دے اسام پیو ڈاڈے نو پایا ہائی شرک کرنا دی سب تو وڈی دلیل پیو ڈاڈا اللہ فرمائے دے آوالہو کانا باؤہم اچھا اے پیو ڈاڈے دی پچھو ٹر سین توڑے جو انہا دے پیو ڈاڈے لا یاکلون شیعہ نہ سمجھ رکھے نیو من ذرا برابر دین دی پیو ڈاڈے نو دین دی ذرا بھی سمجھ نہ ہوئے واضی پیو ڈاڈے دے پچھو ٹر سین ولا یہتدون پیو ڈاڈے ہدایت دے بھی نہ ہوئے سدھے رستے دے بھی نہ ہوئے واضی پیو ڈاڈے دے پچھو ٹر سین افسوس انہا لوگاں ہوتے 21 پارا جی سورۃ لقمان صفحہ 373 ذرا عربی رسم الخط 21 پارا رکوع نمبر 2 تے 3 دے درمیان وچ سپارہ بھی 21 آیت بھی 21 وی تو بعد 21 پارہ بھی 21 تے آیت بھی 21 صفحہ 373 فرمایا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ جس ویلے انہاں لوگاں نو آکھا ونجے پچھو ٹرو اس کتاب دے جری اللہ اتاریے اس وحی دے پچھو ٹرو جری اللہ اتاریے قالوا دن نہیں بل نہیں نتبع ما وجدنا علیہ آبانا اساں تا پچھو ٹرنے اون مذہب دے جرے مذہب تے اساں پایا ہی اپنے پیو ڈاڈے نوں
اساں تا اللہ دی وحی دے پیچھوں نہیں ٹرنا پیو ڈاڈے والے مذہب دے پیچھوں ٹرنا ہے اولو کان شیطانو اچھا اے پیو ڈاڈے دے پیچھوں ٹر سین تونے جو شیطان انہاں پیو ڈاڈے نو دعوت دے دریا ہوئے علاوہ بسعیر بھڑکتی ہوئی بھاد عذاب لے پاسے تونے شیطان انہاں نو بھڑکتی ہوئی بھاد عذاب تو دعوت دے دریا ہوئے وقت دی پیو ڈاڈے دے پیچھوں ٹر سین شرک کرنا دی سب تو وڈی دلیل پیو ڈاڈا ابراہیم علیہ السلام دی قوم والے آکھن لگے 17واں پارا اپنا سبق وجدنا علیہا بانا وجدنا آبانا صفحہ 295 لعابدین اساں پیو ڈاڈے نو پائے او انہاں دی عبادتاں کرن والے ہن اساں وی انہاں دی عبادتاں کرے دے راسوں قال حضرت ابراہیم علیہ السلام فرمایا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین پکی گلے یقینی گلے کون تم تساوی انتم تساں توانو آدھاپیاں ابا تے میری قوم لیو تساوی و آباؤکم توادے پیوڑا دیوی فی ضلال مبین کھلم کھلا گمرائی وچو تساوی گمراہ انہا دی عبادتاں کرنوالے توادے پیوڑا دیوی گمراہ قالوں حیران تھی کیا کھنگے قوم والے ہائیں اساں بھی گمراہ اساں بھی بے ایمان تے پیوڑا دے بھی سارے بے ایمان ایک پیاکھ دیں اجیتنا بالحق کیا تو حق سارے کو لگھن کے آئے ہیں اے سچی گلے حق دی گلے ام انت من اللعبین یا کھیل تماشا کرنوالا وچوتا نہیں کوئی سارے نہ گپتا نہیں پیا کریں دا اساں بھی بے ایمان تے سارے پیوڑا نے بھی بے ایمان قال حضرت ابراہیم علیہ السلام فرمایا بل نہیں اے کوئی مذاق نہیں اے کوئی کھیل تماشے دی گل نہیں ربکم رب السماوات والارض تہاڈا رب تہاڈی ضروریات پوری کرن والا تہاڈی مشکلات نو حل کرن والا او ہے جڑا آسماناں دا رب تے زمین دا رب الذی فطرہن جڑے رب نے آسمان تے زمینہ نو پیدا کیتا ہے وَأَنَا عَلَىٰ ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ تے میں اس گل تے گواہی دے من والا وچوئی ہاں وَتَاللَّهِ میں نو اللہ دی قسم حضرت ابراہیم علیہ السلام سوچائی لَاقِيدَنَّ أَصْنَامَكُمْ میں توڑی نام مورتیاں دا علاج کرے ساں حوصلہ تا کرو میں کہ کرے نا انہا نال ٹائم تا من لیو بعد ان تولو مدبرین بعد اس دے تساں پھر ویسو پیٹ ریون والے بن کے تساں چلے ویسو اتھا ناؤ سو بستی خالی ہو سی عبادت خانے جوڑ کے میں کیرا علاج کرے نا توڑے انہا معبوداں دا فجالہم جزازا قوم والے میلے تے گئے ہوئے عبادت خانہ خالی آئی حضرت بڑھ گئے تے کر دیتا انہوں نے ٹکڑے ٹکڑے کہندہ نک کہندہ کان کہندہ ہاتھ کہندہ پیر کہندی اکھ کہندہ نک متھا تروڑ چھوڑانے اللہ کبیر اللہم مگر جرا بڑا ہے انہوں دا بڑے معبود کو چھوڑ دیتا نے کیوں لعلہم الیہ یرجعون تاکہ قوم والے واپس آمین رجوع کریں اس دی طرف ان دے کل پوچھیں او وڈیرا تو دس انہاں چھوٹے معبودہ نالے حال کہیں کیتے وڈے کو گجھنے نے آکھا خیر آگئے جنہوں نے آکے انہاں عبادت خانے وچ اپنے معبودہ دا حشر نشر ڈٹھا کالوا کھن لگے من فعل هذا کہیں کیتے بے ادبی علا کم
اے گستاخی والا کم کہیں کیتے بے آلہتنا سری لمنال انہو لمن الظالمین یقیناً وہ بندہ بڑا بے انصافاں وچ ہوئے اے تا بڑے ظلم تے زیادتی والے کم کیتے نس اے کہیں سلوک کیتے نہ سارے معبوداں نال قالوں جنہ حضرت ابراہیم علیہ السلام دی دھمکی سنی ہوئی ہے او بول پہ سمینا فتن یذکرہم اسا ایک جوان سنا ہوئے جرا انہ دے پچھو لگا رہندا آئی یقال لہو ابراہیم اس نے ابراہیم علیہ السلام آکھا میں دے ایک ابراہیم علیہ السلام نا دا جوان ہے اس دھمکی دیتی ہے سانو شک پوں دے اسے کم کیتا ہوں سی وہ پچھو لگا رہندا آئی آدھائی مکھی بھی نہیں بنا سکدے مکھی بھی نہیں اڑا سکدے مکھی دا پر بھی ڈنگا نہیں کر سکدے وہ پچھو لگا رہندا آئی قالو قوم لے آکھن لگے فاتو بہی علی آیون الناس اس نو گھناؤ لوگاں دی نظران دے سامنے پکڑ کے گھناؤ حاضر کرو لعلہم یشہدون تاکہ قوم والے بھی گواہ بن ونجن آسی اقرار کرے سی ایک کم میں کیتے اسا صدا دے سوں کوئی اعتراض نہ کر سکسی جڑے حضرت ابراہیم علیہ السلام کو سڑ کے گھنین قالو قوم والے آکھن لگے انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم اے دس اے بے ادبی اللہ کام تین کیتے ساڑے علامہ نال ابراہیم علیہ السلام اے کو ساخی اللہ کام تین کیتے قال حضرت ابراہیم علیہ السلام فرمایا بل فعلہو کرنا لگ کر گئے میدہ ہاں کیوں کھان دے ہو میدہ کیوں سر کھان دے ہو بل فعلہو یہ قرآن دا بڑا اوکھا مقام ہے میں بس سمجھاؤں رہا سے ایک جملہ بول چھوڑے بل فعلہوں جہاں کرنا ہائیوں کر گئے کبیرم ہادا اے وڈیرہ جو کھڑوتا انہا دا فصلوہم انکانو ینتقون انہا تو پچھو جا یہ کر بولیں دینا پچھو انہا کل کہیں کیتے ہیں تو اڑے نالے کم منتا منوتیاں نظرہ نیاداں جو دے دے پچھو نا وڈیرہ کھلوتے اس کل پچھو چاہ چھوٹا کل پچھو چاہ فراجعون الى انفسہم اور لوٹے اپنی جانوں دی طرف سر سڑ کھڑوتے سوچن لگے فقالوں تے آنکھن لگے شرمندہ تھی کہ انکم انتم الظالمون قوم آلے ہو یقیناً تو سب بڑے بے انصاف ہو جرے بولیں دے ہی نہیں جواب دے دے ہی نہیں انہ دی عبادتہ کرندہ کیا فائدہ سمانوں کے سوالا روسہم سر سڑ کھڑوتے شرمندہ تھی گئے تے آنکھن لگے لقد علمتا ابراہیم علیہ السلام تینوں چنگی طرح تے پتہ تہے ما ہاؤلا ینتوں اے شودے بلیں دے نہیں انہاں کل کون پوچھے نہیں بلیں دے اکھے نہیں حضرت فرمایا افل لکم تھوکے توڑے تے افل لکم تھوک تھڑی کے توڑے تے تھوکے توڑے تے جرے بول ہی نہیں سکدے انہاں دے عبادتاں سجدے تے نظر نیاداں منتا منوتیاں وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ تے جریاں تُساں عبادتاں کریں دے پہ انہاں دی توڑی عبادت بھی تھوکے اے شرکیہ عبادت توڑی فرمایا قال حضرت ابراہیم علیہ السلام فرمایا اَفَتَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ شرم نویاں دی عبادتاں انہاں دیاں کریں دے پہ اللہ تو بغیر ما لا ینفعکم شیئا جرے قانون ذرا برابر فائدہ بھی نہیں دے سکدے ولا یضرکم تو کو نقصان بھی نہیں دے سکدے عبادت کرو فائدہ نہیں دے سکدے عبادت نہ کرو تو نقصان نہیں دے سکدے افل لکم تھوکے توڑے تے والے ما تعبدون من دون اللہ تے انہاں واسے جنہاں دی عبادت کریں دے پہ اللہ تو سوا تواری شرکیاں عبادت بھی تھوکے افلا تاکلون عقل تو کم کیوں نہیں وے گھندے شیطان کھلوتا ہے اسا کے بید بھی کیتی وے مانے توہابی نے
آگ کابڑ ویتے آنکھن لگے کانو ہر کو سال دیو ابراہیم علیہ السلام نو باویچ وانسرو آلہتکم بدلہ گھنو اپنے علاوان دا آپ بدلہ نہیں گھن سکتے تسا گھنو وانسرو آلہتکم بدلہ گھنو اپنے علاوان دا ان کنتم فائلین یہ کر سکتے ہو تا کرو یہ کام ساڑو بدلہ گھنو نہیں تا نک پیج ویسنے اکا بیڑی بڑھ ویسنے انہاں جرے ویلے حضرت ابراہیم علیہ السلام نو بھاگ سٹن واسطے آگ دے شولے بھڑکین کلنا اللہ فرمینے نسا اعلان کیتا اسا آکھا یا نار آگ جی رب فرمایا کونی بردا ٹھڈی تھی وانج بجھنا نہیں میں لفظ اور نال سنے ساتھی جیرا بھی نیڑے آوے ساڑ چھوڑے شولے بھڑک دے رہن تبے شوے حرارتوں میں صرف ابراہیم علیہ السلام نہیں ساڑنا کونی بردا ٹھڈی تھی ون اللہ کتنی ٹھڈی تھی ماں ماں نے پوچھے کیونکہ حضرت ابراہیم علیہ السلام دے جسم دے لباس کوئی نہیں ظالمہ لباس لاغ دائی قال النبی صلی اللہ علیہ وسلم اول من یکسا یوم القیامت ابراہیم حضور سے فرمایا دہاڑے قیامت دے سب تو پہلے جنتی لباس ابراہیم علیہ السلام پوایا میں سی کیونکہ اللہ دے دین واسطے اللہ دی توحید واسطے سب تو پہلے کپڑے ابراہیم علیہ السلام دے اتارے گئے ہن آگے دی ٹھڈی بھی نہ تھی میں حضرت ابراہیم دے جسم دے لباس کوئی نہیں متا سردی زیادی لگن لگ ونجے کتنی ٹھڈی تھی ماں اللہ فرمایا سلام علی ابراہیم سلامتی بنوان اتنی ٹھڈی تھی میں جتنا حضرت ابراہیم دا مزاج برداشت کرے جیربلے ظالمہ سٹا بان حضرت ابراہیم دے جسم نو نہیں جلایا اقبالہ کے آج بھی ہو جو براہیم سائمہ پیدا آگ کر سکتی ہے امداد گلستان پیدا بے خطر کود پڑا آتش نمرود میں عشق بے خطر کود پڑا آتش نمرود میں عشق عقل ہے محو تماشائے لبے بام بھی وارادو بہی قیدہ ان حضرت ابراہیم علیہ السلام نال بری تدبیر دے ارادہ کیتا فجعلناہم الاخسرین اسونا ظلمنو بہت زیادہ نقصان اٹھاون والا بنا دیتا ابراہیم علیہ السلام نو حضرت ابراہیم دی دعوت نو حضرت ابراہیم علیہ السلام دے مشن نو مٹاون والے مٹ گئے مشن ابراہیمی سنت ابراہیمی آج دنیا اللہ زندہ رکھی ہوئی ہے نمونہ تو انہوں سنا دیتا ہے ابراہیم علیہ السلام دے عقیدے دا اللہ حاضری قبول فرماوے ربنا تقبل منا انک انت السمیع العلیم برحمتک یا